رضا ہوندی جناب علی دا قصیدہ کون ہے علی والا راہبر تو ہے جس کو پوچھیا جاوے مولا اگر دو مقام تہاڈے سامنے ہون ایک مقام اللہ دا گھر مسجد ہوئے دوجا مقام جنت ہوئے یا علی تساں کس وچ بہنا پسند کر سو ان مولا کے جواب کوئی میرے جہا ہوئے ہاں جڑا جنت دا بہت شوق رکھ دے انشاءاللہ جانا سارے ہیں مجلس کیوں پہ پڑھ دے ہاں جنت جانے مجلس کیوں پہ سن دے ہاں جو جنت جانے ماتم کیوں پہ کر دے ہاں کیونکہ جنت دے سردار دا ماتم ہے جنت جانے لیکن گل ہے جو میرے جیسا بندہ ہو گیا تے فوراً آ کے آ جاتا خالقی جنت جان واسطے ہوئے ہاں تے وقت بندہ جنت جا کے بوے لیکن جناب امیر نے سوال کرنے والے دے پاسے ویکھ کے فرمایا علی نو مسجد وچ بہنا پسند ہے علی نو کتھے بہنا پسند ہے حیران ہویا تے مولا ہر بندہ تے جنت واسطے پیا کر دے اس تو وڈی سعادت کی ہے جو بندہ اس دنیا چ جنت چ بہ جاوے فرمایا بڑا فرق ہے مولا کیڑا فرق فرمایا اگر میں جنت چ بواں گا علی دا دل خوش ہوئے گا اگر مسجد چ بواں گا علی دا اللہ خوش ہوئے گا نعرہ حیدری وقت کسے بندے سوال کیتا مولا عبادتاں تے ڈھیر ساری ہیں لیکن تانوں ساریاں تو چنگی عبادت کیڑی لگتی عبادتاں تے مکدیاں ہی نہیں صبح تو لے کے رات تائیں اہل بیت دی مفاتیح الجنان پڑھ لو اعمال دی کوئی بھی کتاب پڑھ لو اگر گھر وچ تحفۃ العوام ہے کم از کم وہ ویکھ لو صبح تو لے کے شام تائیں پوری زندگی اہل بیت نے ہر لمحہ عبادت وچ گزاریا ہے مولا عبادتاں ڈھیر ساری ہیں لیکن تہانوں کیڑی چنگی لگتی ہے امام نے فرمایا جی علی کو لو پوچھ دے ہو علی نو گرمیاں دے روزے بڑے پسند ہیں سردیاں دی تہجد بڑی پسند گرمیاں دے روزے لیکن ہونا گرمیاں جی روزے آ رہے ہیں پچھلے سالاں تو جے میرے جیسے جوان کو لو پوچھئے روزہ نہیں رکھیا ہوا تھا گرمی برداشت نہیں پیاس برداشت نہیں ہوتی میرا بھائی پیاس اور گرمی دا نام ہی تے روزہ ہے اگر پیاس نہ لگے گرمی نہ لگے تو روزہ تے نہ ہویا روزہ نام ہی غریب دے احساس کرندا ہے پیاسے دے احساس کرندا ہے کربلا آلیاں دا احساس کرندا ہے جو اساں اس گرمی چ 8 پار پیاس نہ برداشت کر سکے کتنے کمال دے درجے تے او ہان جڑے 3 دن دے تسے ہان او دے باوجود پہ فرمیندے آن سبحان ربی الاعلی و بحمدہ